الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. مکے چاند چڑھیا جگ لو ہوئی. مکے چاند چڑھیا جگ لو ہوئی. تے سونا کفر دی رات مکون آیا. راہ کھلیاں جاندیاں رائیوں. راہ کھلیاں جاندیاں رائیوں. تے سونا گلی باغ بہشت وخون آیا. تے گوتے کھاندیاں نو بہر ظلمات اندر. ہاتھ پا شفقت بننے لون آیا. حسین دیو مبارکایاں تے میرے ستے لیک جگون آیا. اللہ پاک دی حمد و ثنا ہے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا اور حقیقی مشکل کشا ہے. درود و سلام امام الحرمین سید الثقلین جد الحسنین شفیع المذنبین رحمت للعالمین جگاں دے پیر امام اعظم قائد اعظم مرشد اعظم محسن اعظم رہبر اعظم رسول معظم نبی محترم
سرور عالم ساقی کوثر شاف محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی لا تعداد بے شمار بے حساب انگنت درود و سلام میری اور تہاڈی طرفوں اللہ تبارک و تعالیٰ پہنچا اللہ رحیم و کریم دی مقدس متاخر بابرکت اور رحمت اور حکمت کتاب دا دوسرا پارا سورہ بقرہ دی ایک آیت کریمہ مبارکہ دا تھوڑا جا حصہ تلاوت کیتا ہے۔ میرے تو پہلا بڑا جاندار اور شاندار خطاب تسا نے سماعت فرما لیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عظمت شان مقام تسا نے سماعت فرمایا ہے۔ اللہ پاک مولانا عویس صاحب دی زندگی دے اندر، عمر دے اندر، علم دے اندر، آواز دے اندر، بیان دے اندر اللہ پاک برکتہ نازل فرمائے۔ اللہ پاک زیادہ تو زیادہ دین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ میرے تو بعد فضیلت الشیخ محترم حضرت مولانا حافظ محمد بلال ساقط صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع بہاری الحمدللہ و تشریف فرما نے باوجود علالت دے جدوں دی نماز پڑھی ہے ادوں دے ماشاءاللہ کرسی تے تشریف فرما نے۔ اللہ پاک انہاں نوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ مینوں بھی ہن یاد آیا ہے، ویسے انہاں نال زیادتی سی، انہاں نوں لٹا دیندے جدوں انہاں دا ٹائم ہوندا انہاں نوں پھر لے آؤندے۔ چلو انہاں دی شفقت دے اندر، انہاں دی محبت دے اندر، انہاں دے پیار دے اندر کافی دیر تو بعد اتفاق ہوا۔ نکے ہوندے اسی بڑے دور تک پروگرامات جاندے رہے، جدوں ڈلن بنگلے 42 سی نا میں تے کٹھیاں جانا جتھے جانا پروگرام تے انہاں دی محبت انہاں دا پیار وہ بڑا پرانا الحمدللہ۔ میں ایک دن ایک ساتھی نے اگلے دن ہی دس رہا میں انہاں نوں مشورہ دیتا سی، میں کہا بھی تسی کلے نہ آیا کرو تے اسی کسی ساتھی نوں نال لا کے آیا کرو۔ میں انہاں دے نال ایک دفعہ سفر کیتا ہے، میں لاہور انہاں دے نال گیا تے طبیعت میری اتنی خراب بے حد، میرے یہ میں سمجھ لو بھی میرے جان کوئی نہیں سی جسم وچ، اس طرح میری طبیعت انہاں نے ساتھ دیتا۔ میں کہ یا اللہ یہ دا ساتھی ہوئے سفر وچ کوئی، اللہ پاک انہاں نوں صحت عطا فرمائے۔ انہاں نے پورے سفر دے اندر سفر دا حق ادا کیتا، ساتھی ہون دا حقوق العباد دا پورا انہاں نے حق ادا کیتا ہے۔ یہ نہ ہوندے تے شاید میں لاہور چ رہ جاندا۔ اللہ پاک انہاں نوں صحت عطا فرمائے۔ تو انہاں دی موجودگی دے اندر انشاءاللہ آج آواز بند کیتی ہے، آواز سمجھ نہیں آتی سی، اس واسطے پولیس نے بند کر دیا۔ میں تہاڈے نال ہم کلام ہوواں گا، جے تسی ناراض نہ ہو تے آج سامنے جگہ بالکل خالی پئی ہے، ادھروں بھی تھوڑے جے ادھروں وہ نال لگے، ادھروں بھی تھوڑے جے انہاں نوں ہو جاؤ، جزاک اللہ ہو جاؤ تھوڑے جے سامنے بندہ بیٹھا ہوئے نا تے پھر ذرا گل واہ بندہ مزہ آਉਂدا گل کرن دا بھی ہو جاؤ یار، کی گل اگے پانی تے نہیں ہے جزاک اللہ ہو جاؤ۔ باہر جڑے ساتھی بیٹھے وہ بھی اندر آ جاؤ، جے اسی بیٹھے ہیں سانوں گرمی نہیں لگدی تے تانوں بھی نہیں چھلا لگنی۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان کوئی سنی اگے بھی سنی ہے، اور اگے ہو جاؤ یار، او بھائی صاحب والا اگے ہو جاؤ، اگے ہو جاؤ۔ یہ گل کہتے تانوں شرم کہتوں آندی تانوں؟ اسی ایڈی دور سفر کر کے آ گئے، تسی تو 2 قدم نہیں رکھے ہو سکتے، تسی بھی تھوڑے جگہ ہو گئے، انہوں لگے ہو ماشاءاللہ، جزاک اللہ بارک اللہ، اللہ پاک تانوں بھائی جزاک خیر عطا فرمائے۔ میرے تو بعد انشاءاللہ بڑا پیارا خطاب ہونا،
تے تسی باہر والے لے آؤ تشریف یار اندر آ جاؤ کی گل ساڈے نال ناراضگی تھوڑی آ جاؤ آ جاؤ مہمان دے آکے لگی دند آ جاؤ جزاک اللہ بارک اللہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت شان مقام تساں نے سنے ہیں یہ مہینہ شان مقام دا ہی ہے آپ کی ولادت ہے ویسے تے حافظ ابو بکر صاحب دس رہے سی بھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی شان دا کوئی مہینہ محتاج نہیں کوئی دن محتاج نہیں کوئی رات محتاج نہیں کسی مولوی دی محتاج نہیں کسی عالم دی محتاج نہیں کسی مقرر خطیب دی محتاج نہیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شان اللہ نے اپنے قرآن سے بیان کر دیتی ہے اس تو بعد کی اور کی ہو سکتا ہے تو میں انشاءاللہ کوشش کروں گا کہ قرآن بھی سناواں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی شان بھی سناواں تے آپ دا تھانوں حسن بھی دساں بھی کیسا نبی سی یہ آیت نا جڑی میں پڑھی ہے یہ آیت اس وقت نازل ہوئی ہے جدوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینے چلے گئے تے کافی دیر ہے بیت المقدس وال منہ کر کے نمازاں پڑھ دے رہے کوئی 16-17 مہینے تے ایک دن انج کر کے چہرہ آسمانہ وال کیتا ہے تے زبان تو کچھ نہیں آکھیا گل دھیان نال سنیا جی اگے بھی تسی ماشاءاللہ شعلہ بیان خطیب سنیا ایسی شعلہ بیان تیری دو میں ایسی مٹھے خطیب ہیں پر انشاءاللہ گل تو سناواں گے اللہ دے رسول تے زبان تو کچھ نہیں کیا میں کئی دفعہ دیکھیا یہ بچے جتھے بھی جائیں پروگرام تے اگے بچے اگے ہوندے سیاںم جی پتہ نہیں ڈر لگدا پیچھے پیچھے جب پیچھے پیچھے رہو گے تو اللہ دی رحمت تو بھی پیچھے ہی رہو گے یاد رکھ لو جنہ آگے ہوں گے اللہ دی رحمت دے قریب ہوں گے تو اس وقت اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے میرے محبوب پیغمبر نے نا زبان چوں نہیں کچھ بھی کیا میں دل چ خیال آیا بھی اللہ سونیا کتے قبلہ میرا بیت اللہ بنا دیں تے کیا ہی بات دل چ نا تمنا تے آرزو خواہش پیدا ہوئی زبان میں نہیں کچھ کیا اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم کہہ دے پول گئے جی واگلے مولوی بڑی کہندے ہیں میرے نال ناراضگی قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ تیرا چہرہ ایڈا خوبصورت چہرہ ایڈا پیارا چہرہ تو آسمانہ وال کیتا ہے اینو خالی واپس لٹایا نہیں جا سکدا تیرے دل دے اندر تمنا تے آرزو ہے خواہش تے میں تیرا قبلہ بیت اللہ بنا دینا وام فول وجہک شطر المسجد الحرام ایڈا پیارا خوبصورت چہرہ اللہ تبارک و تعالی جس چہرے دی انی قدر کردہ انہا ادب کردہ انہا احترام کردہ اللہ پاک صرف چہرہ ہے کہیں بیت اللہ تبدیل کر دیں قبلہ تبدیل کر دیں دائیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا بچپن تے بارش دی ضرورت ہوندی تے ابو طالب پھڑدا میرے محبوب پیغمبر نوں تے بیت اللہ وچ لے اوندا بیت اللہ دے نال کنڈ مبارک لا کے تے انج کر کے چہرہ پھڑ کے آسماناں وال کردا ہے کہندا اللہ سونیا ایس چہرے دے صدقے سانو بارش چاہیے ہے اللہ تبارک و تعالی بارش عطا فرما دیندا ہے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها
سبحان اللہ کہنے دی لوڑ بھی کوئی نہیں نہ کہ آ جائے یہ گڈی انشاءاللہ ایویں چلدی رہنی ہے مالک دی توفیق نال تسی میرے پرانے واقف جے میں کدے بار بار تو انہوں تنگ نہیں کیتا تے نہ کرنا نہ میری عادت ہے سنو اللہ تبارک و تعالیٰ دا قرآن تے سونے محمد دا شان صلی اللہ علیہ وسلم اے کون محمد صلی اللہ علیہ وسلم جیدہ خوبصورت ایڈا چہرہ ہے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے حضرت یوسف علیہ السلام نو ویکھیا مصر دیاں کراڑیاں نے مصر دیاں عورتاں نے انہاں نے اپنی ہاتھاں دیاں انگلاں کٹ لئیاں تے فرماندیاں نے اگر میرے یوسف نو سبحان اللہ میرے یوسف نو میرے محمد نو تک لیندیاں تے اپنے کلیجے کٹ کے تے تریاں تے رکھ لیندیاں وہ میرے محمد نو تک لیندیاں فرمایا لنا شمسن وللآفاق شمسن وشمسی خیر من شمس السماء حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے لوگوں ایک آسمانہ دا سورج ہے ایک میرا سورج ہے آسمانہ دے سورج نالوں میرا سورج کتے بہتر ہے آسمانہ دا سورج اودوں طلوع ہوندا جدو رات چلی جاندی ہے تے میرا سورج عشاء تو بعد بھی طلوع رہندا ہے فرمایا لنا شمسن وللآفاق شمسن وشمسی خیر من شمس السماء تائیوں مالکان دا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها وہ کڈا پیارا سونا خوبصورت چہرہ ہے وہ آتیں دسام میں کیا ساڑھی تو ہور کسے نال واقفیت ہی کوئی نہیں اسی تو اس محمد دا چہرہ تکیا ہے صلی اللہ علیہ وسلم رب ذوالجلال دی قسمیں پھر کسے ہور دا چہرہ تکن دی حبس نہیں رہی خواہش کے تمنا نہیں رہی جدو محمد دا چہرہ تک لیا پھر ایسی اکھاں دی سانو ضرورت نہیں جڑی ہور کسے دے چہرہ تکن دی تلاش وچ نکلن رب ذوالجلال دی قسم اٹھا کے انوان سانو ایجی اکھاں دی ضرورت نہیں انہاں اکھاں نو اسی چھری مار کے کٹ کے دے بار کتیاں کے پا دیئے جڑیاں اکھاں محمد دے چہرے نو تک کے تے کسے ہور دی تلاش وچ نکلن سانو ایجی اکھاں دی ضرورت کوئی نہیں سانو ایجی زبان دی بھی ضرورت کوئی نہیں جڑی زبان محمد دی تعریف نو چھڑ کے کسے ہور دی تعریف کرے سانو ایجے قلم دی ضرورت نہیں جڑا قلم محمد دی تعریف تو علاوہ کسے ہور دی تعریف لکھے اللہ تبارک و تعالیٰ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اسی اس سونے محمد دا چہرہ تک لیا جنہوں صحابہ تک کے خدا دی قسم اپنی پریشانی دور کر لیں دے اپنے دکھ دور کر لیں دے آئے کون والا آیا آگے دے جلدی جلدی آیا تے سان چڑھے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے آگے کھڑا ہو جاندہ ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے تینو خیر ہے کہندہ سونے مینوں جدوں تہاڈی یاد ہوندی ہے یا گھر دے اندر مینوں کوئی دکھ تکلیف پریشانی ہوندی ہے تے میں سونیا دوڑ کے آਉنا واں تہاڈا چہرہ تک لینا واں جدوں تہاڈا چہرہ تکنا واں اللہ ساریاں پریشانیاں دور کر دیندا ہے اللہ دکھ مٹا دیندا ہے تکلیفاں ختم کر دیندا ہے تے پھر مینوں ایک پریشانی ایک ہور لے کرندی ہے فرمایا سونیا اے پریشانی ہے وی تسی دنیا چھڑ کے چلے جانا اسی بھی دنیا چھڑ کے چلے جانا تسی اعلیٰ مقام تے جنت الفردوس وچ جانا تے ساڑی پتہ نہیں کتے بنگلہ کوٹھی ہوئے گی اس جنت وچ بھی توڑی پتہ نہیں زیارت ہوئے گی کہ نہیں میں کیسے صحابی دا کی خواہش تے تمنا کی وہ دی آرزو کی کہندی ہوئے گی وہ کہندہ ہوئے گا زبان حال نہ کہندہ ہوئے گا سونے اس جنت دی سانو کا دی لوڑ جس جنت وچ تیری زیارت نہ ہوئے جس جنت وچ سونے تیرے چہرے مکھڑے نو اسی تک نہ لئیے ایسی جنت دی سانو کا دی ضرورت ہے اس جنت دی ضرورت ہے جس جنت وچ سونے تیرے نال ملاقات ہوئے
اے اجے گلاں ہی پیا کردا ہے آسماناں تو قرآن نازل ہویا اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما اللہ پاک فرما دے میرے محبوب جی انہوں تسلیاں دے دے جیڑا رب رسول دی اطاعت فرما برداری کرے گا جیڑا رب رسول دے آکھے لگے گا انہ دے کہہ لگے گا انہ دی گل مننے گا قیامت والے دن انعام یافتہ لوگاں دے نال ہوئے گا سر فرشت نبی ہونگے صدیقین شہداء تے نیک لوگ ہونگے اللہ تبارک و تعالیٰ فرما دے نے کڈا پیارا ساتھ ہے جنت دے اندر بھی سونے محمد دیاں زیارتاں ہون گیاں میں کہنا خوش نصیب لوگ تھی جڑے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تک دے تے اپنی پریشانیاں دور کر لیں دے اویک ایک اور تین گل سناواں ایک بی بی ہے تے جنگ احد دے اندر شیطان نے افواہ پھیلائی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے نے اس بی بی نو پتہ لگیا اے بی بی نے اپنے لک نو صافہ بنیا تے ٹر پیے تے جاندی جاندی محمد دے صحابیاں نو فوجیاں نو پوچھ دیئے وے محمد دے فوجیوں صلی اللہ علیہ وسلم میں تسی اے دسو کہ محمد صلی اللہ علیہ وسلم دا میرے آقا پیر و مرشد دا کی حال ہے انہوں دسیا جاندہ بی بی تیرا باپ اس جنگ دے اندر شہید ہو گیا ہے اللہ پاک پیارا ہو گیا ہے تے کہہ دیئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پھر صحابہ نو اگے جا کے پوچھ دیئے وے محمد دے سپاہیو فوجیو دسو میرے پیرو مرشد کی حال ہے آندے نے اللہ دے محبوب پیغمبر تے ٹھیک نے پر تیرا بیٹا شہید ہو گیا کہندی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اگے جا کے پھر پوچھ دیئے پھر ان دسیاں جاندہ تیرا پرا شہید ہو گیا پھر اِنَّا لِلَّهِ پڑھ دیئے پھر اگے جان دیئے تے پوچھ دیئے دسو میں نو میرے محمد دا کی حال ہے انہوں دسیاں جاندہ تیرا خامد بھی شہید ہو گیا تسی ذرا سوچو بھی جیسے مائی دے تے بڑی مائی ہوئے وہ دیاں چار شہادتہ ہون باپ بھی شہید ہو گیا تے خامد بھی شہید ہو گیا پرا بھی شہید ہو گیا تے بیٹا بھی شہید ہو گیا تے وہ دکھاں دی پانڈ ویخلا بنی ہے تے ٹردی جا رہی ہے تے آندھی ہے میں سونے محمد دا دسو کی حال ہے تے آندھے نے بلکل ٹھیک نے سامنے جدوں میرے محمد دے چہرے تے نظر پئی ہے تے آندھی ہے کل مصیبت بعدہ کا جلالون آندھی اللہ ذوالجلال دی قسم جدوں میں محمد دا چہرہ تک لے ہے ساری مصیبتاں ختم ہو گیاں نے ساری پریشانیاں ختم ہو گیاں نے علامہ احسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے تھی کاش اسی بھی او دو کھندے سونے محمد دا چہرہ تک دے تے اپنی اکھاں تے جہنم دی آگوں حرام کرا لیں اسی کاش اسی بھی او دو کھندے اسی نہ کھندے اسی او دو پتھر کھندے جیسے پتھران دے نال سونے محمد دی جتی لگ دی تے نالین مبارک لگ دے تے اونا جتیاں نو میں بوسے دندہ میں او پتھر ہوندا کاش اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر میں
ختیجہ دیاں ٹاکیاں ہوندا جڑیاں ختیجہ ساڑ کے سونے محمد دے زخماں وچ پاندی سی کاش اسی او ٹاکیاں ہوندے کاش اسی او پتھر ہوندے جڑے محمد دے پیراں نوں بوسے دیندے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ تک دے تے اپنی پریشانیاں دور کر لیندے اور بابے سمسام رحمت اللہ علیہ نے ایویں گل کیتی لوکاں دے بابے ہیر لے کے گئے نے میرے بابے قرآن دی تفسیر لے کے گئے نے اوے کی آندا ہے کہندا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا گل لفظاں تے غور کریں میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے ایویں صدقے صدقے میں صدقے آ کے واری جانی ہے تے قربان جانی ہے جدوں گل منن دی واری ہوندی ہے تے میں ملتان جانی ہوں ایویں صدقے آ ویکھ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جڑیاں سفنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہ میں چند کا انصاف نہیں چند دا چہرہ صاف نہیں چند آپ پکا دید دا پجلا کے اندہ عید دا اوتھے یوسف آندی واہ نہیں کوئی اچھی لیندہ سامین اوتھے چانن کوئی دا کونے سورج دی نیوی تونے پوچھ جا کے حبشی بلال نوں جیسے ڈٹھائی آمنہ دلال نوں جیسے کوار تکیا مڑ کے نہیں اٹھ سکیا پیا نیند بسمل تڑفدا چلیا نوارک جڑفدا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زلفاں وائیاں تیل لایا داڑھی وائیے تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تے اگے خوبصورت نے تے زلفاں وائیاں تے بدو آیا جنگلی آیا تے چکیا تکیا چہرہ میرے محبوب پیغمبر دا تے ڈر گیا میرے محبوب پیغمبر نے پڑھ کے سینے نہ لایا فرمایا کیوں ڈرنا ہے میں کوئی بادشاہ ہوں بادشاہ ہوں تو لوگ ڈر گئے میں بادشاہ نہیں پھڑ کے اس نے سینے نہ لایا تے فرمان دے میں تے رحمت للعالمین نبی ہوں تو کہا تو پریشان ہونا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ تکیا میرے محبوب پیغمبر گئے ہجرت کر کے مدینے تے بہت بڑا یہودیاں دا عالم عبداللہ بن سلام او آندہ ہے او میں ویکھا تے صحیح جا کے اے مسلمانہ دا پیر کی ڈاک سونا ہے میں وینا جا کے تے جدو آ کے چہرہ تکیا تے خدا دی قسم تک دائی رہ گیا ہے کہندہ ایڈا خوبصورت چہرہ ہو سکتا ہے تے سچے محمد دا ہی ہو سکتا ہے وہ اتنا خوبصورت چہرہ ہو سکتا ہے تے سونے نبی دا پیغمبر دا ہی ہو سکتا ہے اللہ دے محبوب پیغمبر دا جدو چہرہ تک دا تے اگے جا کے آندا سونیا کلمہ پڑھا تے میں مسلمان کر لے اپنی جماعت وچ شامل کر لے میرے نبی فرماندے نے پڑھ اشہد اللہ الہ یاد دے جدو پچھلے پروگرام میں تن پڑھا ہے سال ہو گیا پچھلے سال کلمہ پڑھا ہے قاضی بلاد صاحب انہوں نے کلمہ پڑھایا میں پڑھ لو حضرات کے کلمہ کیوں جی یاد جے تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے یاد ہے سب ذرا ذرا وہ ایک ساتھی میں کہنے لگا کہ تو انہوں کی ہے کہ ملتا انہا پروگرام میں کہا انہا چہرے دی زیارت ہوندی خدا دی قسم انہا چہرے دی زیارت ہوندی ملاقات ہوندی بزرگاں دینا میں کہا سال بعد یار ملاقات ہو جاندی اللہ نبی صلی اللہ علیہ وسلم دی شان دے سنان دے بہانے نال سان ملاقات ہو جاندی چہرے دیکھنے نصیب ہو جاندے سال بعد جتے اللہ تبارک و تعالی یہ بہانہ بناوندا تے تواڈے نال ساڈی ملاقات ہوندی تے پڑھایا نہیں کلمہ پڑھ لو اج بھی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ و رسول سونے محمد دا چہرہ تکدا ہے تے مسلمان ہو جاندا کلمہ پڑھدا ہے کہندا ایڈا خوبصورت چہرہ اس سچے پیغمبر دا ہی ہو سکدا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینے باہر گئے تے ویکھیا کہ قافلہ آیا باہروں کی تو دوروں قافلہ آیا ہے تے اس قافلے دے کولے اونٹ سرخ رنگ دا تے میرے نبی فرماندے نے ہویا اونٹ بیچنا جے کہندے ہاں بیچنا جے تے اللہ دے نبی فرماندے نے کنے پیسے لینے میں کہندے پیسے کوئی نہیں لینے اسی ادیاں کھجوراں لینیاں نے تے اینیاں لینیاں نے
تے سونے محمد صلی اللہ علیہ وسلم نے انہوں نے یہ گل کوئی نہیں کی تھی بھی یار گھٹ کر لو یہ تو کھجوراں بہتیاں نے انج کر کے نکیل پھڑی اٹھ دی تے ٹر پیندے نے تے جدوں گلاں کردے سی میرے محبوب پیغمبر دا چہرہ تکدے سی تے جدوں لے کے اٹھ ٹر پے تے اودوں کنڈ تکدے رہے ایک وچوں پوچھدا کہندا پیسے لے لیں کہندا نہیں تے کہندا ایڈا قیمتی اٹھ کہندا ایویں دے دتا ہے اودا کوئی نام پتہ پوچھیا ہی کہندا پوچھدا کی اودا چہرے دا جلال ہی ایڈا سی وہ خوبصورت ہی ایڈا چہرہ سی پوچھنا یاد ہی نہیں رہے تیرے لکھاں پیر نے ہر گلی کی تیرا پیر ہے اج گگو بھی آیا ہے کر کر تیرے پیر تینوں کی پتہ میرے محمد دی قدر دا سانو کچھ قدر جنہ دا ہے پورے جہان وچ کوئی اکو دی للکار پانے اسی اکو دی تعریف کرنے پورے جہان ایک گلی گلی ہے پیر اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم یہ ایک بندہ پوچھتا ہے کہندا پیسے لے لینے کہندا پیسے تے کوئی نہیں لے کہندا کوئی دا نام پتہ بھی پوچھے آئی کہندا نام پتہ بھی کوئی نہیں پوچھے تے کہندا ایڈا قیمتی اٹھے دے میں چپ کر کے پھڑا دیتا ہے کہندا پوچھدا کی او دے چہرے دا جلال ہی انہاں سی خوبصورتی انہاں سی میں چہرہ ہی ویندا رہیا پیسے پوچھنے یاد ہی نہیں رہے کہندا لے لی پھر تو ایک بی بی بھی اس قافلے دے اندر ہے تے بی بی آندی ہے پتر کیوں لڑ دے ہو کیوں پریشان دے ہو بی بی نے جڑی گل کی خدا دی قسم ہلا کے رکھ دیتا بی بی آندی ہے پتر کیوں لڑ دے ہو آخیا بی بی لڑیے کیوں نہ ماں لڑیے کیوں نہ ایڈا قیمتی اٹھے سرخ رنگ دا قیمتی اٹھے انہیں ہمیں پھڑا دیتا ہے چپ کر کے او دے کول پیسے بھی کوئی نہیں لے او دا نام پتہ بھی کوئی نہیں پوچھے تے بی بی آندی ہے میں صدقے جاواں بی بی تو بی بی آندی ہے نہ لڑو بی بی آندی ہے نہ لڑو گل دھیان نال سنے آ جے بی بی آندی ہے نہ لڑو یہ جے پیسے نہیں دے گا تے پیسے میں دے دیاں گی سبحان اللہ نہ کہیں ہن گھر لے گئی سبحان اللہ جے میرا یہ جے نہ دے گا تے پھر پیسے میں دے دواں گی بی بی تو جاننی ہے نو بی بی آندی ہے میں بھی نہیں جاندی اگے نہ پتہ تینوں دا پتہ اگے نہ پتہ بھی مینوں کوئی نہیں پتہ اگے پھر بی بی تو کیاں نہیں ہے آندی ہے گلاں تواڈے نال کردا سی تے چہرہ میں تکدی ساں گلاں تواڈے نال کردا سی تے چہرہ میں تکدی ساں میں او دا چہرہ تکیا ہے رب ذوالجلال دی قسم کھا کے آنی او ایڈا خوبصورت چہرہ ہے کدے کسی نے دھوکا نہیں کر سکدا کدے کسی نے دغا بازی نہیں کر سکدا ایڈا پیارا چہرہ ہے تسی پریشان نہ ہو گھبراؤ نہ تھوڑی دیر ہوئی ہے تے اٹھ دے اوتے کھجوراں لد کے میرے نبی نے بھیجیاں صحابہ نوں میرے نبی فرماندے نے انہاں نوں رجا کے کھوا لے اج پہلا رجا کے کھوا لے اج اے نہیں بھی پہلا تول کے دے دیا جے بچیاں پوچھیاں کھوا دے میرے نبی فرماندے نے قافلے میں جا کے کھوایا جے کھوا کے تے پھر تول کے پوریاں کر کے دے آیا جے تے بائی آندی ہے آ ویکھو میں جو آندی سا بھی او ایڈا خوبصورت چہرہ ہے تے او اینوں پوچھیاں او کون ہے کہ او محمد صلی اللہ علیہ وسلم او تے جہاناں دا پیر ہے اگے پھر ساڈا پیغام دے دیں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ تبارک و تعالی نے ایڈا پیارا چہرہ بنایا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابی بیان کرتا ہے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ یہ عربی دے شعر نے تو انہوں ترجمہ کوئی نہیں ہوندا تے ترجمہ ہوندا سی جنہوں استاد جی بلال صاحب نے پوچھیا نا جدوں دین واسطے انٹرویو گئے تے سکول ٹیچری واسطے کہ وہ افسر کہندا گلاں باتاں ہور وی ہندے کہندا تینوں حسان دے شعر ہوندے کہندا حسان دے شعر ہوندے استاد جی کہندے حسان دے شعر میں کہندا پھر سنا استاد جی بلال صاحب پڑھن لگے وَحَسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي
وہ انج کر کے چومن میں کہا ترجمے دا وَآسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنٍ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ لے کے دیتا کہنا جا پاس ہے سبحان اللہ اور میرے سونے محمد کی تعریف کی تھی تے پاس ہو گئے 26 سال کی تھی ماسٹری کی 26 سال سکولے پڑھایا ہے تے آرڈر انہاں شیراں نال ہوئے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنٍ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ جویں بابا چومدا نا ایویں چومدا سی اندا خُلِقْتَ مُبَرَّأً کل عیبن کاننا کا قد خلقت کما تشاؤ اور سونا قد کاٹ تن پنجابی دے شعر یہ ترجمہ سنا دے اور سونا قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ اے جا سونا کسے مانے نی جنیا اے جا سونا کسے مانے نی جنیا جو میں اپنی مرضی مطابق بنیا مصور نے بعد انتہا کر سٹیم مصور نے بعد انتہا کر سٹیم بڑی ریج دے نال تصویر کٹیم حسینہ جمیلہ دو منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا قلم توڑن دا مطلب کی ہے ایمیں دا خوبصورت نہ اللہ پاک نے پہلے زمین وچ بنایا ہے زمین دے اٹھے نہ بعد اندر بنائے گا اللہ تبارک و تعالیٰ نے محمد بنا کے رب قلم توڑ دیتا اے جب خوبصورت نہ بنے تے نہ بنایا نہ بنائے گا رب نہ بھیجے تے نہ بھیجے گا رب اللہ تبارک و تعالیٰ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام دسا کہ میں دا خوبصورت چہرہ ہے جگہاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے آپ لیٹے ہوئے نے رات دا ٹائم ہے 14ویں رات دا چاند چمک رہے ہیں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ مسجد دی طرف گئے نے ویکھیا تے سونے محمد دا چہرہ زمین تے ایک چاند پہ چمکدا ہے ایک آسمانہ تے چاند پہ چمکدا ہے سیابی نے جدو ویکھیا نا تے قدم رک گئے تے کدے انجی کر کے آسمانہ دے چاند وال ویندا کدے زمین دے چاند وال ویندا کہندا ویکھا تے صحیح کیڑا خوبصورت آسمانہ دے چاند دے بڑے چرچے نے تے ایدا ویکھا تے صحیح کیڑا خوبصورت بار بار تک دینے کدے آسمانہ دا چاند تک دائے تے کدے مدینے دا چاند محمد نو تک دائے صلی اللہ علیہ وسلم تے پھر کی فیصلہ کیتا ہے کہندہ روایت کریں دا جابر سہارا روایت کریں دا جابر سہارا ایک راتی ڈیٹھا میں محمد پیارا صلی اللہ علیہ وسلم چنوں سی 14ویں تے کوئی ستارہ میں دعانو ویکاں دوبارہ میں دعانو ویکاں دوبارہ خدا دی قسم چند مدم دی سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کیسا پیارا چہرہ ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آخری دن دے بیمار میں حضرت ابو بکر نے فرمایا لوگانو کیا مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا ابو بکر نے کہو لوگانو جماعت کراوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلح تے کھڑے نے مگر صفہ بنیاں نے حضرت ابو بکر جماعت کروا رہے ہیں حضرت انس بن مالک فرماندے نے میں لیٹ آیا جماعت کھڑی ہے میں لیٹ آیا تے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم نے اور دروازہ مسجد کی طرف کھولدا ہے اس دروازے تے پردہ لٹکدا ہے تے جگاں دے پیر نے پردہ کر کے ہٹایا ہے تے مسجد وال ویکھیا ہے تے چہرے تے مسکراہٹ آ گئی ہے میں کیا مسکراندے ہون گے وی ابو بکر صدیق یہ تے میرے ہوندے ہیں تیری امامت نو مان لے ہیں
ابو بکر صدیق تیری صداقت نو تیری امامت نو میرے ہوندے تسلیم کر لیا من لیا پیچھے ابو بکر صدیق دے حضرت عمر فاروق بھی کھلوتے نے حضرت عثمان بھی کھلوتے نے حضرت علی بھی کھلوتے نے حضرت حسن حسین بھی کھلوتے نے حضرت عباس بھی کھلوتے نے عبد الرحمن بن عوف بھی کھلوتے نے سعد سعید بھی کھلوتے نے وہ تو تنی کیسے نے اعتراض کیتا بلکہ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا میرے باپ رقیق القلب نے نرم دل نے مسلح وے کے برداشت نہیں ہونا میرے نبی فرماندے نے نانا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر دی زندگی دی اندر میرے مسلح تے اور بندہ کوئی کھلو ہی نہیں سکتا ابو بکر نو کہو جماعت کرا مرو ابا بکر فلیصلی بالناس 17 نمازہ میرے محبوب پیغمبر دی زندگی دی اندر ابو بکر نے پڑھائیاں مسلح تے کھڑا ہو میرے محبوب پیغمبر نے انج کر کے پردہ ہٹایا پیشان تے چہرے تے مسکراہٹ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ فرماندے آیت پڑھ دے نا حدیث پڑھ دے بڑے وجد وچ آ جاندے کہندے حضرت انس بن مالک نے ماریا دل دا کیمرہ کہندے نا دل دا کیمرہ کیا ہے دل دا کیمرہ ماریا تے فوٹو لایا تے لا کے کیوں گائے فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی امامت ہوئے کہ میرے محبوب پیغمبر مسکرائے نے تے حضرت انس بن مالک فرماندے نے رب ذوالجلال دی قسم میں نو تے میں سونے دا چہرہ نظر آیا ہے جویں اللہ تبارک و تعالیٰ دا قرآن کھلیا ہوندا ہے میں نے سونے محمد دا چہرہ ایویں مسکران دا معلوم ہویا ہے جویں اللہ پاک دا قرآن کھلیا ہوندا ہے اللہ تبارک و تعالیٰ فرماندے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام لوگ کے زندگی دے اندر بھی ترس دینے وہ تے اسی ترسنے ہیں کہ تے خواب دے اندر ہی ملاقات ہو جاوے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال مولانا شریف الہٰبادی رحمت اللہ علیہ نے 42 40 چاہے بلاک صاحب نے پتہ ہے انہوں نے ایک وظیفہ دسیا کہنے لگے جڑا جمعہ رات انہوں 1000 دفعہ سورۃ الکوثر پڑھدا ہے انہوں سونے محمد دی زیارت ہوئی تو ایک بندہ نے میں کہنے لگا جی میں تے کہ پڑھی ہے جی 1000 دفعہ میں انہوں زیارت نہیں ہوئی میں کہ جنہوں ہونی ہوئی میں کیا تینوں ہونی بھی نہیں تے بڑا حیران ہویا کہندا تو غیب جاننا ہے تینوں ہونی نہیں میں کیا غیب تے اللہ جاندا ہے پر تینوں ہونی پویں جنے مرضی دفعہ پڑھی جا کہندا کیوں نہیں ہونی میں کہا تیرے چہرے تے محمد دی سنت کوئی نہیں میں کہا تیرے چہرے تے سونے دی محمد دی سنت کوئی نہیں جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے زندگی دے اندر بھی داڑھی مننے نہ گل کوئی نہیں کی داڑھی مننا آگیا میرے محبوب پیغمبر دے کول تے آگے گل کرن گیا میرے نبی فرماندے لے جے پیچھے میں دی شکل بھی نہیں دیکھنا چاہتا لے جے پراں ترجمان دے ذریعے میرے محبوب پیغمبر نے بات کی فرمایا تو کتھوں آیا ہے کہندہ میں گسان وچوں آیا ہوں میں نے بادشاہ نے بھیجے عیسائی میں تے میں عیسائی بادشاہ دے کولوں آیا ہوں میرے نبی فرماندے نے تینوں کینے حکم دیتا ہے داڑھی منن دا کہندا ساڈے بادشاہ نے حکم دیتا ہے کہندا چلا جا پھر میرے دربار چوں واپس ادھر پرا چلا جا میرے سامنے نہ آئی میرے نبی فرماندے نے میرے مالک نے مینوں داڑھی رکھن دا حکم دیتا ہے ناراض نہیں ہونا اللہ دی قسم میرے محبوب پیغمبر نے زندگی وچ داڑھی مننے دا چہرہ نہیں رکھیا یہ دا مطلب ہے پھر کوئی سیاسی داڑھی مننا نہیں ہیں یہ دا مطلب ہے کوئی داڑھی مننا سیاسی نہیں کہ بھابی کیوں ایک ہی فلسفہ ہے جس صحابی نہیں تے تیری نسبت صحابی والے تو وہابی کہلوا کے اپنے آپ چہرہ صحابی ورگا تیرا کیوں کیوں نہیں صحابی دے چہرے اپنا ہوندہ میرے محمد دے چہرے کیوں نہیں اپنا ہوندہ میں صدقے داڑھی پھپ دی وہ چہرے تے تینوں پہ میں نہیں چنگی لگ دی
اور میں صدقے داڑھی پھب دی سینہ کدی نہ کج دی ہیلے تے سینے وج دی جفیاں تو نہ ہی رج دی اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایڈی پیاری داڑھی ہے وہ تینوں چنگی لگ دی ہے پہ میں نہ لگے اللہ پاک نے میرے سونے محمد دے چہرے تے داڑھی سجائی ہے تے تائیں بابا جی سمسام رحمت اللہ علیہ فرمان دے میں صدقے سونا مکھڑا جگ ویکھ لیندا بکھڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا وہ ایسا خوبصورت چہرہ میرے محمد دا صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مسکرا پین حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے جگاں دے پیر مسکرائے رات دا ٹائم ہے تے میں نے عہد کر کے سوئی نہ کام کر دی تھی سوئی میری گواچ گئی جگاں دے پیر مسکرائے نے چانن ہو گیا تے چانن اج میری سوئی بھی لگ گئی تے بابا سمسام پتہ پھر کیا اندہ ہے میں صدقے نورانی دند میں میں صدقے نورانی دند میں ڈبی وچ بند میں ذرا کون نہ کہہ کے نہ کھڑ کھڑ نہ کہہ کے لام دے نہ کھڑ کھڑ نہ کہہ کے لام دے ایویں ذرا تو مسکرام دے جدوں میرا سونا محمد مسکرام دا تے ویڑے نو چانن لام دا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دند بھی خوبصورت نے اور داڑھی بھی خوبصورت ہے داڑھی بھی برکت والی ہے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے جگہ دے پیر نے ایک دن کنگی کیتی ہے تے کنگی دے وچ وال اڑ گئے وال ٹوٹ گئے میں وال پھڑ کے تے ایک چاندی دی کولی دے اندر پا دیتے نے اور چاندی دی کولی وچ پائے نے او دے وچ پانی پا دیتا سنی اللہ دے تینوں تے قدر نہیں نا تو تے سوٹنا پتہ نہیں کتھے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے داڑھی دے بابرکت وال او جدوں اج کر کے داڑھی دے وال جڑے ڈگے سی تے کولی دے وچ رکھ دیتے وچ پانی پا دیتا حضرت ام سلمہ فرماندیاں نے جدوں کوئی بیمار بخار والا آ جاندا یا نظر بد والا آ جاندا میں داڑھی دے وال پانی پلا دیندی او داڑھی پجی ہوئی میں والا پانی پلا دیندی اللہ پاک بیماراں شفا عطا فرما دیندا اللہ تبارک و تعالی نظر بد نظر ٹھیک کر دیندا اونوں تندرستی عطا فرما دیندا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زلفاں جڑیاں پیاریاں نے حضرت میر معاویہ رضی اللہ تعالی عنہ نے جدوں جنگاں دے پیر صلی اللہ علیہ وسلم نے آخری حج کیتا ہے اودوں حجامت کیتی ہے حضرت میر معاویہ رضی اللہ تعالی عنہ نے تے صحابہ نے وال تقسیم کر لینے صحابہ نے میرے نبی دیاں زلفاں دے وال تقسیم کر لینے تو ہر ویلے ٹنڈ کرائی رکھدا میرے محبوب پیغمبر نے حج تو علاوہ ٹنڈ نہیں کرائی حج تو علاوہ نہیں ٹنڈ کرائی وال رکھے زلفاں رکھے اج میں کیا مولوی صاحب بیٹھے زلفاں رکھی سونے میرے محمد صلی اللہ علیہ وسلم تے او تقسیم کر لے آپا دے اندر حضرت میر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے بھی وال رکھ لے تے فرمایا تے اپنی جدوں فوت ہون لگے تے اپنی عزیز و اقارب نوں آندے نے اے وال میری آنکھاں تے رکھ دیا جائے کوئی انج کر کے ہوٹھاں تے رکھ دیا جائے جدوں میں فوت ہوواں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں زلفاں بھی بابرکت نے آپ صلی اللہ علیہ وسلم دی داڑھی بھی بابرکت ہے داڑھی دے اندر بھی برکت ہے میرا محبوب پیغمبر داڑھی نال ہی سونا لگدا ہے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وہ اگے کیا گیا کاری ویسے کہندا کیویں جی کردا ایڈا سونا چھڈ میں کیا تیرے نہ کوئی لڑائی کوئی جھگڑا نہیں یہ جا خوبصورت سانو لے آکے دکھا دے تے خدا دی قسم میں پچھلے پروگرام کی بھی کہی سی یہ گل میں کہا سانو ایڈا خوبصورت لے آکے دکھا دے اسی اونوں چھڑ کے او دے مگر لگ ایڈا خوبصورت سانو لے آکے دکھا دے لب کے لے آواں کی تم سونا تیرے نال دا میں کیا سانو تے لوڑ کوئی لب کے لے آواں دی اور سانو تے لوڑ کوئی لب کے لے آواں دی
مولا کسر چھڑی کوئی نہیں سونے بنا دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دین دنیاوی گلاں سب سمجھا گیا اور سانو لوڑ کوئی نہیں لب کے لے ہوندی میں کہ اللہ پاک نے ساڑا دائنہ کے دل بنایا اینے کے دل دے اندر شرف محمد دی محبت دی سما سکتی ہے ساڑا بٹھل جڑا دل کوئی نہیں بھی ادھروں سجیاں بھی آ جاوے کھبیاں بھی آ جاوے تے ادھروں بھی آ جاوے سارے وچ پالے آ جاوے ساڑا دل ایڈا تے محمد دی محبت وچ پالی ہے اور کسی دی پاؤں دی گنجائش کوئی نہیں رہی تے سانو لوڑ بھی کوئی نہیں انشاءاللہ تعالی اللہ دے فضل و کرم نال اللہ پاک نے سانو چون کے پیر عطا فرمایا میں پچھلے پروگرام تے نعت سنائی سی تو بھائی عبدالرحیم نے چڑھاتی نیٹ دے تے تو بڑی وائرل ہوئی آج بھی سنا دی اچھا بڑی وائرل ہوئی ہو میں نے چوک دادو تو فون آیا وہ میاں باقر رحمت اللہ دا بیٹا عبداللہ کی انہوں نے نال ایک عبداللہ ہوں انہوں نے میں چک کال کی تھی کہندہ بڑا نیٹ تے چڑھے ہیں میں کہا بھائی عبدالرحیم چڑھاؤں دائی تے او مولانا ذکری اجدانی سردی دا موسم ہے تے 10 بجے دا ٹائم رات دا چک میں نے کہندہ تیرا نمبر ہی آتے لبیا کہندہ آگے آپ بھائی عبدالرحیم نے کہندہ تیری چڑھائی نات ہوتے نہیں وہ چڑھاندہ عبدالرحیم محبت کردہ ساڑھا وہ چڑھائی دے پھر بڑی ویرہ بڑی وہ میں پھر تو سنا دینا اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صورت سیرت آپ دی شان تے نالے میرے وہ دے وچ دعوت بھی ہے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرو آپ دی اتباع تے فرما برداری کرو انشاءاللہ تعالی یہ میں پائی حافظ ابو بکر صاحب دس رہے سی بھی ساڑھا مقصد صرف ایک ہوئی ہے بھی کائنات نالو ٹوٹ جاؤ محمد نہ جڑ جاؤ بس ساڑھا گلی گلی اللہ دی قسم آپ پائی میرا عبدالرشید وڈا پائی کہندہ سانو تو مفتاڑے مولوی چاہی دے میں کہا عبدالشکور نجمی ہے مفتاڑا میں کہا عبدالشکور نجمی ساتھ لے کر یہ محبت ہے اللہ دی قسم دینی محبت ہے یہ دینی پیار ہے یہ اللہ دی رضا دی خاطر انشاءاللہ تعالی ساڑھا گلی گلی کوچا کوچا یہ ہوئی ساڑھا بیان ہے یہ ہوئی ساڑھی للکار ہے کہ سونے محمد دا دامن پھڑ لو کہ او دے پیچھے لگ جو تو پتہ کی ہے ایک آمد نام دی گل جے پیرازی ہونے سون سون کے ایک آمد نام دی گل جے پیرازی ہونے سون سون کے پانی پیو پون کے تے مرشد پھڑے ہو چون چون کے ایسی چون کے مرشد پھڑے جیدہ جگنا اونچا ستارہ جے یا تسی استادی دا میں چہرہ بیٹھی نہ سی تسی اولا کر کے بہ گئے تے نالے میں سناوندا سی گل تے نالے تجارت کردا سی ہیں پانی پیو پون کے تے مرشد پھڑے ہو چون چون کے اسی چون کے مرشد پھڑے جیدہ جگ نال اونچا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لاڑے اس دے لگ جاوے وہ جیڑا لاڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے لیکن حضرت عیسیٰ موسیٰ تے حضرت عیسیٰ موسیٰ تے یوسف یونس سونے جے پر نبی محمد ورگا نہ کوئی ہویت نہ ہونا جے لب کے لے آؤ سجنوں جڑا ہو دے رتبے پارا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے موسیٰ مارے سوٹا پانی تے راہ پانی دے وچ بندا جے سوٹا موسیٰ مارے سوٹا پانی تے راہ پانی دے وچ بندا جے میرا نبی کرے اشارہ او میرا نبی کرے اشارہ چند ٹوٹے ہو کے ڈگدا جے چند تک نہیں انگلی جاندی میرے نبی دی شان سن چند تک نہیں انگلی جاندی چلے آ صرف اشارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے
جڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے موسیٰ مارے سوٹا پتھر تے وچو جاری گھومدا پانی جے پانی پتھراں دے وچوں چلدا اے تے قدرت عامر بانی جے جدوں انگلاں چ نکلن نہراں جدوں انگلاں چ نکلن نہراں اودوں بننا عجب نظارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے ایک بندہ دودھ دا پیالہ میرے نبی دے کول لے آیا سی سونے نبی 17 صحابہ تائیں رج رج کے خوب پیایا سی پیچھو سونے نبی نے پیتا ذرا نیاں نہیں کنارا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے لوکی اٹیاں چک چک ویکھن وہ حشر لوکی اٹیاں چک چک ویکھن پئی ترس دی خلقت ساری جے لوکی اڈیاں چک چک ویکھن پئی ترس دی خلقت ساری جے او آئے سونے محمد او سونے دی اسواری جے او آئے سونے محمد صلی اللہ علیہ وسلم او سونے دی اسواری جے بوا جنتاں دا کھل جانا اوے بوا جنتاں دا کھل جانا جدو کرنا سونے اشارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے تے میں یہ بھی گل تم سناندا ہوناواں اوے کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرے نبی دی شان تے عظمت اوے کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلا بہشتان جاوے تے جا جا کے جنت دا کنڈا ہلاوے تے دربان جنت دا عرضاں گزارے کہندہ کہ میرے مولا مینوں حکم فرمایا نہ کھولی جنہ چرے محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم نہ کھولی کہندہ جنہ چر محمد نہ آیا آخر میں محمد آمنہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں امت نال لے آیا قد نرى تقلبا وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے وہ سب سونے تو سونا وہ سب سونے تو سونا حسنین دنن ہے سب سونے تو سونا حسنین دنن ہے رب قسمیں اٹھائیاں وچ قرآن دیائیاں لعمرکا انہم لفی سکرتہم یعمہون رب قسمیں اٹھائیاں وچ قرآن دیائیاں میرے نبی دا حسن جویں حسن خزانہ میرے نبی دا چہرہ جویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا حسنین دنانا اللہ کو دعا ہے استاد محترم تشریف فرمان ہے نہیں تو انشاءاللہ ایک ساتھی کہہ رہا ہے 2 گھنٹے تقریر کرنی ہے میرا بھائی کہتا ہے 1.5 گھنٹہ کرنی ہے تے استاد محترم تشریف فرمان ہے وہ بھی بیان کرن گئے انہوں دی دیت بھی علیل ہے اس واسطے زیادہ میں انہوں نے امتحان وچ نہیں پاؤندا پھر انشاءاللہ کہتے ملاقات ہوئی تے پھر اللہ دے فضل و کرم نال توں بیان کرانگے انشاءاللہ تعالی